أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد يا أيها الناس فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم شهر رمضان الذي أنزل فيه القرآن اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد
وارون کا ماہ رمضان دیا وارون کا ماہ رمضان دیا اس اللہ دے مہمان دیا وارون کا ماہ رمضان دیا اس اللہ دے مہمان دیا دل مومنہ دے پر نور ہوئے وچ خوشیاں دے مسرور ہوئے سن سن کے ایتا رب دے قرآن دیا وارون کا ماہ رمضان دیا ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین امام المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی محترم بزرگوں عزیز ساتھیوں نوجوان بھائیوں پردے اندر بیٹھ کے سننے والی عزت دلائق احترام دلائق میری ماؤں اور بہنوں رمضان المبارک دا آج پہلا خطبہ جمعۃ المبارک ہے اللہ رمضان المبارک نصیبہ والے لوگاں دے مقدر اندر فرمایا کرے دعا فرماؤ اللہ ساڑھے رکھے روزے اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اچھی کو آمین اگے اگے آجو سارے پہلی صفحہ پور کرو اگے ہو ذرا اگے ہو جو بزرگو اگے آجو ماشاءاللہ نبی علیہ السلام نے فرمایا اگر تو انہوں پتہ چل جائے نا پہلی صف دا کی اجر ہے تو اسی آپا سندر قرآن اندازی کر کے بھی پہلی صف تے آ جاؤ اگلی صف تے آیا کرو نبی علیہ السلام دا فرمان منیا کرو حضرات رمضان المبارک رمضان رمض تے وچو ہے رمض دا معنی ہوندہ ہے جلا دینا ساڑ دینا سمی رمضان کا انہو یرمز الذنوب رمضان دی وجہ کر کے اللہ روزے داران دے گناہ معاف کر چھڑ دے رمضان المبارک دی وجہ کر کے اللہ تعالی بندیاں دے گناہوانو جلا چھڑ دینے ساڑ چھڑ دینے دعا کرو اللہ تعالی میں نے صحت علی لمبی زندگی عطا فرمائے غالباً 3 دن تو میں نے بڑا شدید بخار بھی سہی رات میں 2 دن پہلے میں تراویاں پڑھا رہا سی غالباً 5واں سپارہ سی کہ 6واں سپارہ سی میں نے چکر آئے اور میری طبیعت بہت زیادہ خراب ہو چکی میں رات بھی اسپتال اندر ہون صبح بھی میں دعائی کھا کے روزہ رکھ کے الحمدللہ جمعہ پڑھانا آگے دعا کرو اللہ صحت عطا فرمائے اس وقت میرا گلا بند ہو رہا دعا کرو اللہ شیطان دا غلبہ دور فرمائے حضرات مضمون ہے رحمان رمضان تے رب دا قرآن ہر بندہ جدوں کوئی اودے کل مہمان آؤندہ ہے مہمان دیاں افدیاں کیٹاگریاں ہوندیاں نے کہ کوئی جناب ایم پی آیا او دا ویلکم کیویں کرنا ہے کوئی ایم این اے آیا او دا قدر زیادہ ہوندہ ہے
کوئی وزیر اعظم آئے انہوں کسی اور طریقے نال اہلاً سہلاً مرحبا کیا جاندہ ہے، لیکن جڑا اے مہمان رمضان آئے، اے مہمان ایسا مہمان ہے کہ اے دے تو وڈا اور مہمان ہے ہی کوئی نہیں۔ روزے داروں، اس تو وڈا مہمان کوئی نہیں۔ ہر مہمان کوئی نہ کوئی جناب والا تحفہ لے کے آندا ہے، کوئی نہ کوئی چیز گفٹ لے کے آندا ہے، لیکن جڑا رحمان نے رمضان بھیجے ہے، اے رحمان دا رمضان، سبحان اللہ، اپنے بندیاں واسطے میرے رب نے جڑا رمضان تحفہ بھیجے ہے، مہمان بھیجے ہے، اے رمضان تو آڈے میرے واسطے رب دا جنت لے کے آئے ہیں۔ آؤ ذرا رحمان دی پہچان تو انو کراوا۔ رحمان کون ہے؟ الرحمن علی العرش استوا، فرمایا رحمان وہ ہے جڑا عرشاں تے مستوی ہے۔ آؤ دعا فرماؤ، اللہ شرح صدر فرمائے، پڑھنا پڑھانا سننا سنانا اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ رحمان دی پہچان، میرے اللہ اپنے قرآن پاک اندر اعلان کر رہے، آؤ ذرا سنو رب دا قرآن، کون رحمان؟ بسم اللہ الرحمن الرحیم، فرمایا الرحمن علم القرآن خلق الانسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان۔ اچھی کو سبحان اللہ۔ رمضان تے قرآن تے رحمان اے تین ٹاپک بنتے ہیں، تے میں ایکو جمعے اندر سنان لگیا تے انہاں کو تہاڈی سبحان اللہ تو پتہ چلنا ہے کہ تہاڈا جو دل کردا ہے قرآن سنن نو کہ نہیں۔ اچھی کو سبحان اللہ۔ میرے اللہ دا قرآن سنیا جے، اوے کون رحمان اے او رحمان جنہیں جناب تینو ہاتھ دیتے پکڑن واسطے رحمان، جنہیں بولن واسطے زبان دیتی رحمان، جنہیں جناب تبسم واسطے ہونٹ دیتے رحمان، جنہیں جناب چبان واسطے دند دیتے اے رب رحمان سندا جائیں ذرا، جنہیں جناب چلن واسطے پاؤں دیتے اے رحمان، کون رحمان جنہیں جناب والا ہاتھی نو قوت عطا فرمائے، کون رحمان جنہیں جناب والا کوئی نو جناب ترنم ورگی آواز سکھائی، یار کون رحمان توجہ کری ذرا، جنہیں تتلی دے پراؤں تے چمکی لالا چھڑیا سبحان اللہ، کون رحمان جنہیں بلبل نو ترنم سکھائی، بلبل نو ترانا سکھایا، کون رحمان جنہیں زمین دیا تیمہ دھنا پہ والا سات تیمہ بنائیاں اور رحمان نا، کون رب رحمان
جنہیں زمین تے نا جناب والا کیڑے مکوڑیاں نو رزق پہنچایا کون رحمان شہنشاہ رحمان کون رحمان بادشاہ رحمان کون رحمان جناب والا پالن اور رحمان کون رحمان جنہیں زمین بنایا کون رحمان جنہیں آسمان بنایا ہے کون رحمان آسمان دیا مخلوقاں دا وی رب رحمان جنہیں جناب قمر جناب چاند نو روشنائی عطا فرمائی کون رحمان سورج نو حرارت عطا فرمائی واشانا رب رحمان دیا واشانا رب رحمان دیا کیویں سات سمان کھلارے نے تلونڈی والے توجہ کریں ذرا واشانا رب رحمان دیا کیویں سات سمان کھلارے نے کیویں سورج دے لشکارے نے کیویں سورج دے لشکارے نے کیویں کرن چان نوران دیا ذرا مل کے سرا واشانا رب جڑے رب نو مان دے نے رحمان کہن گے نا واشانا رب رحمان دیا وابا رونق ماہ رمضان دیا آؤ ذرا توجہ فرما لینا او رحمان جڑا ماردہ بھی زندہ بھی کردہ آؤ ذرا ان اگلی گل سنے آجے ان رحمان دے مہمان دی گل کرا رحمان دا مہمان رمضان روزہ جے روزہ رکھیا جے نا آؤ روزیاں دی گل کر جاوا آؤ رب دا قرآن پڑھ جاوا شہر رمضان اللذی انزل فی القرآن ہدی للناس وبینات من الہدی والفرقان فرمایا سی رمضان تے قرآن جناب والا رمضان وی ہدایت رمضان وی ہدایت بولو قرآن وی اللہ فرمان دے نے رمضان وی شفائے تے قرآن وی سائنسدانہ نے جناب والا اپنی سائنسدانی جگائی اینا جناب آکیا جڑا کینسر دا مریض ہے یار اے سائنسدان مسلمان بھی کوئی نہیں ہے لیکن انہوں اینا پتہ ہی ہے نا کہ رمضان جڑا بندہ روزہ رکھ دے رمضان دا روزہ رکھیں گا جڑا کینسر دا مریض ہے اللہ شفا دے چھڑے گا پتہ چلے رمضان بھی شفا ہے تے قرآن بھی شفا ہے آؤ ذرا تواڈے چہرے کھل جانے چاہی دینے آج توانو نبی پاک تے اترن والا اینا قرآن سنانا یار نبی پاک دیاں حدیثاں بڑیاں یاد کر کے آیا امام کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم میرے نبی علیہ السلام نے فرمایا جدو رمضان آندا ہے تے اللہ تعالیٰ دے عرش دے تھلیوں ایک جناب مست کن ہوا چل دیئے نا، بڑی پیاری بڑی مٹی ہوا چل دیئے، اے جناب جدو ہوا چل دیئے نا تے جا کے جنت دے درختان ٹکران دیئے نا، جنت دے درختان دے پتر جدو ہل دینے اللہ اکبر کبیرہ تے جنت دیاں ہو رہا خوبصورت ہو رہا آندیاں نے جنت دے دربانو آندیاں جیڑا جنت دا بڑا دربانی انہوں آخ دیاں نے میری زبان آج خیر ہوئے آج خیر ہوئے بڑیاں سونیاں ہواواں چل رہیاں بڑیاں پیاریاں ہواواں چل رہیاں تے جنت دا دربان کہن لگ دے نہیں ہو رہا تو آنو نہیں پتا مسلمانہ تے رمضان آگے آئے مسلمانہ تے رمضان المبارک دا مہینہ آگیا آؤ ذرا توجہ فرما لینا یار کھل جائیں جنتیاں اورا اللہ میرے تیرے مقدرہ اندر فرمائے جنتیاں ہو رہا جلدی نال ایک جگہ تے کٹھیاں ہو جاندیاں ایک جگہ تے کٹھیاں ہو کے آندیاں نے ایک دعا کر دیا نے یار جنت دیاں حورانے تے آسمان تو اتے جناب والا سدرۃ المنتہا تو اتے جنت الفردوس دے بالا خانیاں وچ جناب والا اور روزے داراں تیرے لیو جنتیاں حوراں دعا کر دیا نے پتہ نہیں تو کرنے کے نہیں تینوں مال پیسے کوٹھیاں دی بہ گئی ہے تینوں جناب بینک بیلنس دی ہوندی ہے منگیا کر رب کو لو کھول کے منگیا کر میں منع نہیں کردہ آدسا تیریاں منتظر جنتیاں حورانے جنتیاں حورا دعا کی کر دیا نے ایک جگہ تے کٹھیاں ہو گئے اللہم جعل لنا ازواجنا من الارض ربا سونیا مالکا خالقا اللہ سونیا روزے دارانو اللہ روزے رکھن والیانو ساڑھے خامد بنا دے سانو ندیاں بوٹیاں بنا دے جنتیاں ہوراں کہندیاں نے ربا سونیا سانو ندیاں بیویاں بنا دے تے گل سنی انہاں نو ساڑھے خامد بنا دینا آؤ ذرا توجہ فرما لینا تے ایتھے بس نہیں کر دیا نالے کہندیاں نے اللہ سونیا جنتیاں ہوراں کہہ رہیاں نے مالکاں ربا سونیا سانو انہاں دیاں بیویاں بنا اسی انہاں نو ویکھ کے اکھاں ٹھنڈیاں کریے او سانو ویکھ کے اکھاں ٹھنڈیاں کرن جنت دیاں حوراں دی خواہش سونیا جنت دیاں حوراں دی کہ ربا سونیا اسی اونا نو ویکھ کے اپنیاں اکھاں نو ٹھنڈک دئیے نا او سانو ویکھ کے اکھاں نو ٹھنڈیا کر لیوا آؤ نبی پاک دی حدیث دوسری سناوا امام کائنات جناب محمد اچھی کو صلی اللہ علیہ وآلہ وسلم آؤ ذرا نبی پاک دی حدیث سنیا جے بڑے جناب پیار نہ نبی دی حدیث آج پڑھنیاں نے من زام رمضان ایمان وقت سامبا غفر له ما تقدم من ذنبی
نبی علیہ السلام نے فرمایا من ساما جیڑا بندہ رمضان المبارک دا روزہ رکھدا ہے ایمان وقت صحابہ ایمان دی نیت دے نال ایمان دی حالت دے نال ثواب دی نیت دے نال جیڑا بندہ رمضان دا روزہ رکھے گا میرے رب دے نبی نے فرمایا کہ اس بندے دے پچھلے زندگی دے اللہ سارے گناہ معاف کر چھڑن گے کروا لو گناہ معاف رمضان آ گیا جے دوسری نبی پاک دی حدیث سنو فرمایا من قام رمضان ایمانا وقت شابان غفر له ما تقدم من ذنبه نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ ایمان دی حالت دے نال ثواب دی نیت دے نال رمضان المبارک دا قیام کرے گا میرے تیرے نبی نے فرمایا جڑا قیام کرے گا تراویحاں پڑھے گا اللہ او دی زندگی دے بھی گناہ معاف کر چھڑن گے آؤ تیسری حدیث سنو ذرا اللہ دی رحمت دے نال اس مسجد اندروں یا قرآن لبے گا یا مصطفیٰ دیاں حدیثاں لبن گیا آؤ توجہ فرما لینا ذرا جدو رمضان المبارک دا مہینہ ہوندا نا تے ایک منادی کرن والا منادی کردہ آندہ یا باغی الخیر اکمل یا باغی الشر اقصر منادی کرن والا منادی کردہ ہے وہ نیکی کرن والے رب دا فضل تلاش کرن والے رب دیاں رحمتاں لبن والے رمضان آگئی آجا خون آجا ایک منادی کرن والا کردہ یا باغی الشر اقصر یا باغی الشر اقصر وہ صبح شام رب دیاں نافرمانیاں کرن والے صبح شام رب دیاں بغاوتاں کرن والے رب رسول دے حکم دی ناعدولی کرن والے رمضان آ گئی زانی رمضان آ گئی چورا رمضان آ گئی ہیرا پیری کرن رمضان آ گئی اپنے ماں لوگاں دے حق کھانے رمضان آ گئی اوے سونے ماپیاں دا نافرمان رمضان آ گئی چوبے باز رمضان آ گئی شراب نوشی کرنے رمضان آ گئی اوے جناب تاش کھیلنے رمضان آ گئی گیمہ کھیلنے رمضان آ گئی آجا آجا رب اعلان کر رہنے رب کہہ رہنے نبی عبادی انی انا الغفور الرحیم اللہ فرماندے نے رمضان آ گیا میریاں رحمتاں لوٹدا جا میریاں رحمتاں لوٹدا جا میریاں رحمتاں آؤ ذرا توجہ فرما لینا کئیاں نے نا رمضان دی تقسیم کی تھی اکثر تسی آج تک سن دے آئے ہو نوی گل نہیں کرن لگیا امام کائنات جناب محمد پیار نہ کو یار صلی اللہ ہو لوالو نیکیاں آپ دے خاتے چپوالو پتہ نہیں رمضان دوبارہ آونا جے کہ کوئی نہیں پتہ نہیں اگلے سال رمضان آجے نہ میں ہوا شاید کہ نہ میں ہوا شاید تو اڈے چے بھی کوئی نہ ہوئے زندگی دا پتہ بولو زندگی دا پتہ جنہوں روزہ لگ رہے ہیں او نہ بولے باقی بولو زندگی دا پتہ کوئی نہیں پتہ کس موڑ تے مک جانی میں تے کہا کرنا اکثر اپنے پیار اندر زندگی دا کوئی نہیں پتہ
किस रकत अंदर मुक जानी। अल्लाह सानू नमाज पढ़दे नू मौत अता फरमा। सोनियो मेरे आका ने फरमाया जेड़ा मेरे ते कसरत नाल दरूद पढ़दा है ना ओए मंगण वाले तो रब ने देना ही जे। जेड़ा कसरत नाल मेरे ते दरूद पढ़ेगा अल्लाह नू बिन मंगे ही अता कर छड़ेगा। आओ जरा इमाम कायनात जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया रमजान ते कुरान जेड़ा रमजान जनाबे वाला रमजान जेड़ा ये जनाब बंदे नू बख्शान आया। रमजान बंदे नू जन्नत लैके देना ला आया। नबी पाक दी चौथी हदीस सुनिया जे यार दिल च जगह दे दिल च जगह दे। नबी पाक ने फरमाया लिसाइमी फरगता मेरे नबी ने फरमाया रोजेदार वास्ते दो खुशखबरियां ने। किनियां? दो खुशखबरियां ने। एक रोजेदार जदों अफतारी करदा यार जान दे ना अफतारी दा वक्त करीब हुंदा खजूरां पईयां ने जनाबे वाला फल हर किस्म दा पिया होया हर किस्म दा फ्रूट पिया है ना। किते समोसे किते पकोड़े पे हुए ने 50 सेकंड रह चुके ने ते बंदे दा अपने रब नाल प्यार वेखिया जे बंदे दा अपने रब नाल मुहब्बत वेखिया जे। कोई बंदा चो आज आखदा यार मैं तेनू 1 लाख रुपए देना वा रोजा तोड़ छड़ रोजा तोड़ देना। ये आखेगा 13 लाख जनाबे वाला मैं अपनी पैर की जुत्ती दी नोक ते रख के ठुकराना वा लेकिन मैं अपने रब नाल गरदारी करनी। मैं अपने रब नाल गरदारी करनी। मैं अपने रब नाल गरदारी कोई नहीं करनी। आओ जरा तवज्जो फरमा लेना। मेरे आका ने फरमाया रोजेदार वास्ते दो खुशखबरियां। एक खुशखबरी जदों जनाब अफतारी करदा है जो रब कोलों मंगदा है अल्लाह अता कर छड़दे ने। ते दूसरी मेरे नबी ने फरमाया बंदे वास्ते दूसरी खुशखबरी कल कयामत दा दिन होएगा पिताने माशर सजेगा। ते दूसरी खुशखबरी जनाब होएगी जदों अपने सोने रब दा दीदार होएगा। अल्लाह साडे नसीबे अंदर फरमाए। आओ जरा हदीस पाक वल आओ ना तसगरू फ़इन्न सुगूर लल बरका। फरमाया सैरी करया करो सैरी विच रब ने बरकतां ही रख छड़ियां ने। सैरी विच बड़ियां बरकतां रहमान भी हो गया रमजान भी हो गया। आओ जरा एक हदीस पाक सुनावा। हजरत अब्दुल्ला बिन अमर रजी अल्लाह तआला अन्हु इस रवायत दे रावी ने फरमाते ने मेरे आका ने फरमाया कल कयामत दा दिन होएगा जदों कोई सिफारिशी नहीं होएगा। ओए वीरों फिक्र कर लो भैनां नू छड्ड दिता सखियां भरावां ने। ओए भैनां नू छड्ड दिता सखियां भरावां ने। दुध पींदा सट दिता बच्चा जम दिया मावां ने। आओ जरा तवज्जो फरमा लेना। कल कयामत दा दिन होएगा कोई वारू नहीं बनेगा कोई नहीं जे वारू बनदा जिंद नमानी दा मिल जाए एक घुट मिल जाए एक घुट हौज़े कौसर दे पानी दा। अल्लाह साडे नसीबे अंदर करे। जदों कोई वारू नहीं बनेगा
کوئی جناب سفارش نہیں کرے گا. ادھر ایک پاسے رمضان آ جائے گا, رکھ لا روزے رکھ لا, اوے بے روزگار روزہ رکھ لا, اوے بے نمازیاں نمازی بن جا, اوے ماپیاں نال نیکیاں کریا کرنا. آؤ ذرا آخری گلاں کریا. ایک پاسے رمضان آ جائے گا, ایک پاسے قرآن آ جائے گا. رمضان تے قرآن, رمضان تے قرآن اپنے رب نال جھگڑا کر کے بندے نو رب کولو جنت لے دیں گے. رمضان آکے گا مالکا ہر قسم دا کھانا فروٹ پیا ہوندا سی, اللہ سونے چرگے مرگے پیا ہوندے سن, لیکن اللہ ایک خاندان نہیں سی انہیں روزہ رکھی. اللہ انہوں معاف کر کے انہوں جنت عطا کر چھڑ. ایک باسے قرآن آ جائے گا تے قرآن آکے گا مالکا یہ تیرا ذکر قرآن کردہ رہندہ سی, اور ذکر اللہ داؤں بڑا نرالا, ذکر اللہ داؤں بڑا نرالا, ٹوٹے دلانو جوڑن والا, وہ تو ذکر دے موتی وے رول او بندیا. اللہ ہی اللہ بولا. آخری حدیث سنو ذرا. من شغلہ القرآن عن ذکری فی مسالتی, نبی پاک نے فرمایا جس بندے نو قرآن نے مشغول کر دیتا, انہیں اپنا اوڑنا بھی قرآن بنا لیا, اپنا بچونا بھی قرآن بنا لیا, لیٹ دے رب دا قرآن پڑھ دے, جناب سون دے رب دا قرآن پڑھ دے, اٹھ دے رب دا قرآن پڑھ دے. میرے آقا نے فرمایا اے جناب والا اے قرآن وچ لگا رہندا ہے, میرا رب دیاں حاجتاں پوریاں کر چھڑدا ہے. جڑا قرآن پڑھدا رہندا ہے, نبی پاک نے فرمایا اللہ دیاں حاجتاں پہ پوریاں کر چھڑ دے. اللہ تے رمضان المبارک اندر میرے آقا صدقہ کیتا کر دے. اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے فرمان دیا نے نبی پاک رمضان المبارک چ انج صدقہ کیتا کر دے جی میں کوئی طوفان آ گیا. اگے تو مسجد اندر تھوڑے دینا سے اج زیادہ آج جناب ڈبل سواب لبنائی. اللہ اکبر کبیرہ. آخری گل سنیا جے رمضان رات و روزہ, بولو رات و روزے آئے نے کئی جناب بندے سن تبدیلی آ گئی, بندے سن تے بڑھیاں بن گئیاں. اوین دونوں دکانہ تے کناتاں لگیاں ہوں دیاں. پوچھئے کناتاں کیوں لائے؟ اے یار روزے دار انہوں کو سانو شرم ہوتی. اوہ بشرما روزے داراں کو تے شرم کرنا ہے, جن نے روزہ فرض کیتا ہو دے کو کیوں نہیں شرم کردہ. تمیم تو مسجد اندر آنے مسجداں پر جان دیاں رمضان اندر تے زوات تو جناب والا ضیافت مہمان آ جائے, مہمان نوازی کرنی ہے, اپنی مسجد امام خطیب دا خیال کرنا ہے. آؤ ذرا الف تو اللہ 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 کر, اللہ اللہ کرنا. سجدے اندر بہ کے اللہ نو پکاریا کر, سجدے اندر بہ کے اپنے سونے رب نو پکاریا کر, سجدے اندر بہ کے رویا کر. اللہ اللہ کر چل مسجد نو آ, رب دی نماز پڑھ بندہ رب دا, رب تیرے لئے جنت بنائی, ہیرے موتیاں دے نال سجائی. رب تیرے لئے مومنہ, رب تیرے لئے جنت بنائی, ہیرے موتیاں دے نال سجائی. اوہ ہورا تک دیاں نے تیرا راہ, اللہ اللہ کر چل مسجد نو آ, تے نون نال نیکی نیکی کرنی ہے غریباں دے نال.
آپ دی ماں پیو نال نیکی سب تو افضل ماں باپ نال نیکی کرنی ہے۔ کئی دوست رات ہی میرے کو کئیوں نے مسئلہ پوچھا کہ فطرانہ پہلے دے دینا چاہیے سونیو، میں تے کہا کرنا انہاں دناں چ فطرانہ دینا چاہیے کیونکہ کوئی غریب سیر افطاری لے سکے، کچھ کھا سکے۔ اللہ مینوں تانوں قرآن و حدیث تے عمل کرنے والا بنائے۔ خصوصاً میرے واسطے دعا فرمائے جی الحمدللہ میں نماز تراویح بھی پڑھانا، آج میرا 9واں سپارہ ہے، الحمدللہ کو الحمدللہ۔ تے میری طبیعت بھی بہت زیادہ خراب ہے، دعا کرو اللہ شفا عطا فرمائے، سارے کو آمین۔ وآخر دعواہم شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له اشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ نبی علیہ السلام نے فرمایا رمضان المبارک دا روزہ رکھ کے ہر قسم دی برائی کو بچنا چاہیے، ہر عمل دا ثواب فرشتے دے چھڑ دینے۔ جدو روزے دی باری آتی ہے تو رب فرماندے الصوم لی وانا اجزی بہ، روزہ میرے لیے، یہ اجر بھی میں دیاں گا، یہ اجر بھی۔ اگر تمہیں کوئی گال کڈے تسی اگوں ڈریک گال نہیں کڈی، انہوں کہنا جا ویرا تیرا بھلا ہوئے میرا روزہ ہے۔ اللہ سانو روزیاں دی قدر کرنے دی توفیق عطا فرمائے۔ اللہ میرا بھی سفر کرنا بہت لمبا سفر کیتا ہے، اللہ قبول فرمائے۔ روزے نالا تسی بھی روزہ رکھیا ہے، اللہ سبنا دا روزہ اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ۔